موڈے تو وڈا کہاڑا تینے موڈے تے چکیا ہوئے کہاڑا تینے موڈے ہوتے ہوئے اینو پوچھ لو اینے نہ کیتا ہوئے کہہ لگے ابراہیم تینوں پتا ہوئے اے کچھ کر نہیں سکتے اے کام نہیں کر سکتے تے فرمایا موڈا ہے تے اینے چکیا ہوئے کہاڑا کیا لگے کوئی ہو رکھ گیا ہونا ہوئے اے تے آپ رکھ بھی نہیں سکتا فرمایا اے ہوئی تے تانوں دسنا چاہنا جڑے اپنے آپ نو نہیں بچا سکتے جڑے اپنے آپ نو نہیں بچا سکتے جڑے اپنے آپ دا دس نہیں سکتے کون کر گیا وے انہاں نو خدا پہ من دے ہو اونوں خدا منو جڑا ساری کائنات دا مالک ہے زندہ آباد زندہ آباد سارے بولو زندہ آباد زندہ آباد زندہ آباد زندہ آباد زندہ آباد فرمایا اینو پوچھ لو انہاں کیا دیے تے ابراہیم دا کام ہے انہاں سارے نے ابراہیم علیہ السلام نو پھڑیا تے نمرود دے دربار لے گئے اختصار کرنا بات طویل نہ ہو جائے نمرود دے دربار لے کے چلے گئے تے نمرود کہنے لگا سارے گئے تے سارے سجدہ کرتے سن نمرود نو اور یہ بھی بات یاد رکھو حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا اے کچھ کر نہیں سکتے انہاں نو بنائیے نہ تے بن نہیں سکتے حضرت ابراہیم علیہ السلام نے آکھیا بتاں دے بارے کنہ دے بارے بتاں دے بارے اپنا عقیدے دی بھی وضاحت کرتا جاواں اج لوگ آندے جی سنی اج درباراں تے جاندے نے نبی پاک علیہ السلام کولو مدد مانگدے نے مولا علی کولو اور صحابہ کرام کولو آندے نے مدد کر سکتے نے تے نبیاں تے آکھیا وے اے کچھ نہیں کر سکتے میں کہا نبیاں اے نہیں آکھیا کہ اللہ دے نبی تے اللہ دے محبوب کچھ نہیں کر سکتے اللہ دے نبیاں نے انہاں دے بارے آکھیا جڑے اللہ دے دشمن نے جڑے لوگ اللہ دے دشمناں نو بت اللہ دے دشمن ہی نے نا کہ نہیں دشمن نے اور اللہ دے غیر نے جڑے لوگ غیراں نو تے اپنیاں نو نہیں پہچان سکتے وہ عقیدہ کتھوں ٹھیک کر سکتے ہیں آندے جی نہیں نبی کولو نہیں منگنا چاہیے نبی کولو نہیں منگنا چاہیے میں کہ اللہ نے تے سارے بتاں دے دروازے چھڈا کے تے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ سارے دروازے رب نے چھڈوا کے تے اپنے محبوب دے بوئے تے بھیجیا وے ساریاں نو تے میں کہا تو محبوب دا دروازہ چھڈوا کے اور کتھے کرنا چاہنا وے کوئی سمجھ آئی کہ نہیں رب نے تے بتاں دے دروازے چھڈا کے بتاں کولو منہ مڑوا کے تے فرمایا میرے محبوب دے بوئے تے آو تے تو محبوب دا بوئا چھڈا کے اور تو کتھے کرنا چاہنا میں رب تے آندا میرے محبوب دے بوئے تے آو تے تو آنا جانا نہیں چاہیے کچھ کر نہیں سکتے جے کر نہیں سکتے تے اوتھے رب کلدا کیوں ہوئے پیا اس واسطے مسلمان بھائیو اللہ دے دشمناں دی بات اور ہے بتاں دی گل ہو رہے اللہ دے نبیاں دی گل ہو رہی اور میں یہ بھی عرض کرتا جاواں اس جنیاں آیتاں بتاں دے بارے نے قرآن پاک دے اندر حدیث مصطفیٰ دے اندر جنے حکم بتاں دے بارے دے اندر نے جنیاں آیتاں بتاں دے بارے دے نے
وہ ساری آیتاں قرآن دیاں اللہ دے نبیاں دے بارے لاندے نے، ساری آیتاں لیا کے نبیاں تے ٹھوس دے نے. انہاں نوں یہ ہی نہیں پتا بتاں تے نبیاں دے وچ فرق کنا ہوندا وے. انہاں نے اسے صف چ رکھیا وے جنہ صفاں دے اندر بت نے، انہاں صفاں دے وچ اللہ دے نبیاں نوں رکھ دتا وے. حالانکہ مسلمان بھائیو ایسی بات نہیں، اللہ دے نبی ہو نے اللہ دے نبیاں دے بوے تے جا کے جو بھی منگو اللہ تعالی فرماندا وے. اس واسطے تے رب نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ کہ اپنے جانا تے ظلم بھی کر لو تے میرے محبوب دے بوے تے آو. اس واسطے رب نے تے سارے بوے چھڑا کے اپنے محبوب دا بوا دتا وے. اے محبوب دا بوا چھڑا کے پتہ نہیں کتنے لے کے جانا چاہتے ہیں. تو عزیزان گرامی، حضرت ابراہیم علیہ السلام نو لے کے نمرود دے دربار گئے نمرودی، تو سارے نمرودیاں نے جا کے سجدہ کیتا کہ حضرت ابراہیم علیہ السلام نے سجدہ نہ کیتا. تے وزیر پوچھنے لگے اے ابراہیم کو تو سجدہ کیوں نہیں کیتا؟ نمرود پوچھنے لگا تو سجدہ کیوں نہیں کیتا؟ فرمایا ابراہیم اپنے وحدہ لا شریک نو سجدہ کردا تو علاوہ کسے نو سجدہ نہیں کردا. میں اپنے خدا نو سجدہ کرنا وا. نمرود کہنے لگا خدا تے میں ہاں. فرمایا نہیں، میں خدا اونوں مننا وا جڑا زندہ کردا وے تے ماردا وے. بولو سبحان اللہ. کہنے لگا اے کام تے میں نہیں کر سکنا وا، میں بھی کرنا وا، میں بھی مارنا وا تے زندہ کرنا. فرمایا او کس طرح؟ نمرود نے دو بندے بلائے قیدی، ایک جدا جرم بھی کوئی نہیں سی، جڑا مجرم بھی کوئی نہیں سی، انہوں قتل کر دیتا، مار دیتا. اور جڑا مجرم سی، جڑا سزا یافتہ سی، انہوں چھڑ دیتا. حضرت ابراہیم علیہ السلام فرمایا تو موت و حیات نو تو سمجھ نہیں سکیا، تو تے ہے ہی مجرم ہے. جنوں چھڑنا سی تو انہوں مار دیتا وے، جدا گناہ ہی کوئی نہیں انہوں مار دیتا وے، تے جدا گناہ سی تو انہوں چھڑ دیتا وے، مجرم نو چھڑ دیتا وے. فرمایا تو موت و حیات نو سمجھ ہی نہیں سکیا. فرمایا اچھا جے تو خدا وے تے میں انہوں خدا مننا وا جڑا سورج نو مشرق تو طلوع کردا وے اور مغرب سے غروب کردا وے. اگر تو خدا وے تے سورج نو مغرب تو طلوع کر کے وہا. بولو سبحان اللہ. لاجواب ہو گیا. بات طویل نہ ہو جائے، ٹائم ہو چکا ہے، گرمی دا موسم بھی یہ لاجواب ہو گیا. انہیں کیا اس طرح کرو جے انجی رہا کم تو لوگ سارے دے نال رل جان گے. انہیں اعلان کیتا نے کیا سارے اس طرح کرو، لکڑیاں کٹھیا کرو، یا انہوں ملک چو باہر کر دئیے تے یا انہوں جلا دئیے. آئندہ جمعہ انشاءاللہ اس تو اگے